الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. صدق الله مولانا العظيم. والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے دربار در بار وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت اور بامقصد عالی وقار بزم قبول و منظور فرمائے. اس حسین اور عظیم بزم دے صدقے بیماران و شفا، مرحومین مسلمانہ دے درجات وچ بلندی، بالخصوص میزبانان محفل دے عزیز و اقارب جو اس دار فانی تو رخصت کر چکے اور شرکاء دے عزیز و اقارب جو اس دار فانی تو کوچ کر گئے، اللہ سب نو کروٹ کروٹ جنت نصیب فرمائے. اس محفل دے برکات دے ثمرات اللہ سانو اور ساڈیاں نسلاں نو نصیب فرمائے. گرامی قدر بزرگوں اور نہایت معزز دوستو، اہل اسلام نو یہ اعزاز حاصل ہے کہ انہاں دی تاریخ دے اندر جتنے بھی اعلیٰ حسین افراد موجود نے، ہر فرد اتنا عظمت والا ہے کہ جس دی بھی تاریخ اور جس دی بھی تعریف و توصیف کرو تو انہوں زندگی اندر انج محسوس ہوندہ ہے کہ ہر شعبے وچ حضور دے اس شگرد اور حضور دی اس آل پاک دے مقدس فرد دی زندگی ہر موقع تے ہر مسلمان نو ہر شعبے وچ رہنمائی کردی نظر آندی ہے. اس واسطے ساڈا یہ ہمیشہ تو اصول ہے بزرگاں تو لے کے ہون تک اور اللہ کرے نسلیں بھی جاری رہے کہ اسی اپنے بزرگ دے اصال ثواب دی محفل ہوئے، اپنی بیٹی دی رخصتی دا موقع ہوئے، اپنے پتر دے ولیمے دا موقع ہوئے، دکان مارکیٹ گھر دے افتتاح دا مرحلہ ہوئے، اسی پاکاں دا ذکر کر کے اسی اپنے آپ نو انہاں دے مقدس نقوش پاک چلان دی اور انہاں دی حیات پاک دے حسین اور پاکیزہ موتیاں نو چن کے اپنی نسل دے دل و دماغ وچ منتقل کرن دی کوشش کرنے ہاں. یہ ساڈے لئی سعادت ہے. اور یاد رکھو یہ اللہ دا خاص کرم بھی ہے. اور اس فکر تو کیونکہ طوفانہ دا اور آزمائشاں دا مرحلہ ہے، ہر طرف ایک عجیب طوفان ہائے بدتمیزی دا ماحول بن چکے ہے. گناہ طاقتور ہو کے ہر فرد دے دماغ وچ اپنے اثرات مرتب کر رہے ہیں اور نیکی نو نکرے لان دی کوشش کیتی جا رہی ہے. لیکن قابل رشک نے وہ لوگ جڑے اپنے معاملات مصروفیات ترک کر کے پھر بھی اللہ دے گھر دی رونق دا باعث بن کے اور انہاں پاکاں دا ذکر سن کے
اپنی طبیعت نو اور اپنے مزاج نو اپنی سوچ اور فکر نو انہاں دی شاہراہ تے پانا چاہتے ہیں۔ اللہ تواڈے گھراں دی، بچیاں دی، نسلاں دی، رزق دی، عزت دی، آبرو دی خیر فرمائے۔ ساڈا عقیدہ ہے کہ جیڑا ساڈے تک اے اسلام اوریجنل پہنچے ہے، تساں ویکھو اے بڑا عجیب دور ہے کہ کوئی چیز جتھوں ٹرے تے اگلے بندے تک، کنزیومر تک پہنچن تک وہ خالص نہیں رہندی، حتیٰ کہ وہ دودھ ہوے، گھی ہوے، سودا سلف ہوے، وہ جتھوں ٹردا ہے اگلے تک پہنچن لگیا خالص، ہولی ہولی بولو، وہ دے وچ کوئی نہ کوئی تبدیلی ہے۔ وجہ کہ وہ جڑا اس چیز نو جنریٹ کرن والا ہوندا ہے، انہوں شروع کرن والا ہوندا ہے، وہ دے اپنے دل وچ کوئی نہ کوئی گڈ بڈ ہوندی ہے۔ میں چوڑے علاقے دی گل نہیں کردا، ملتان تو پرے دی کر لینا، بھی صبح دودھ چوکے وچ جدو جٹ نے آپ ہی پانی پانا ہے، یہ ملتان تو پرے دی گل کر رہے ہیں۔ جدو آپ ہی انہیں پانی پانا ہے تو پھر اگے اس پانی نے گھٹنا، ہولی ہولی بولو، گھٹنا انہیں ودنا ہے۔ کچھ بندے پریشان ہو گئے، حالانکہ میں 2 باری کیا ہے ملتان تو پرے دی گل ہے، تو انہیں یقین نہیں آیا، ملتان تو پرے دی گل ہے۔ وہ دی وجہ کہ اتھو شروع ہو جاندہ ہے۔ اچھا یہ نہیں ہے کہ سارے انج کر دینے، کچھ تواڈے جیسے نیک بندے نے جڑے بالکل نہیں کر دے۔ وہ دی وجہ کہ تسی تے کیونکہ سبحان اللہ ہی چھڑ گئے سو، میں تاں کہا بھی تسی نہیں کر دے، اللہ تو انہوں مدینہ بھی کھاوے۔ مطلب ہے کہ وہ کتوں نہ کتوں خرابی ہوندی ہے۔ اچھا تسی ویکھو جیڑی شے کو 2-4 سال راہ گزار دیئے، او دے اثرات کمزور ہوندے نے، تہذیب وچ تبدیلی آندی ہے، تاریخ وچ تبدیلی آندی ہے۔ تے دسو 1400 سال ہو گئے تے اسلام ان جی طاقت نال کھڑا ہے۔ ایدی وجہ کی ہے کہ ایدے پیچھے انہاں لوگاں دی زندگی ہے جنہاں دے ظاہر تے باطن تے میرا محمد تے میرا رب مطمئن نے، اللہ رسول مطمئن نے۔ اچھا پھر جیڑا دین ساڈے تک پہنچے ہے، تسی ویکھو کسے چیز دا لوگاں تک منتقل کرن واسطے او دے واسطے کی مراحل تو گزرنا پیندا ہے۔ مثلا چھوٹی جی مثال لے لو، اج جیڑا تواڈے میرے بچے پنڈا شہراں دے اے فیڈر پیمن والا بچہ ہاتھ چا کے تاجدار ختم نبوت آکھدا ہے، اس گل نو نسلاں تک منتقل کرن لئی اس مرد کلندر اور مرد مجاہد نو گھسیٹیا گیا، ماریا گیا، زدوکوب کیتا گیا، پانیاں تے لٹایا گیا، گالم گلوچ کیتا گیا، گھر وچ وڑ کے کتاباں اتاریاں گئیاں، قرآن شریف دی بے حرمتی، کیڑے کیڑے کم نہیں گزرے۔ یعنی اس تھوڑے جے عرصے اس مسئلے نو لوگاں وچ اجاگر کرن لئی اتنے کچھ پروسیس تو او بندہ گزریا، پھر او دے نال جڑے ہوئے نوجوان، امام، مقتدی، شریف، نیک لوگ، پیر، مرید جننے بھی سن، وہ اس پروسیس تو گزرے، کدے چھپ رہے ہیں، کدے پھڑے جا رہے ہیں، کدے مارے جا رہے ہیں، کدے کٹیا جا رہے ہیں۔ اس مسئلے نو اجاگر کرن لئی کہ تسا سمجھدار لوگ ہو، تسا دسو بھئی اسلام جہاں مقدس نظام نسلاں وچ منتقل کر کے دی حساسیت اور دی اہمیت دے پیچھے حضرت پاک علی تے زہرا پاک دی نسل، ابو بکر و عمر و عثمان دا اخلاص، یہ سارا موجود ہے۔ اس واسطے اساں آکھنے ہاں جی میں تینوں اپنے بزرگاں دی خدمت دا اعتراف ہے نا، اویں اس بات دا اقرار کر کہ جیڑا اج مسجد دی اذان ہے، صوفی دی نماز ہے، عارف دی او طبیعت ہے، تیرے میرے گھر دے اندر الحمدللہ نظر آمن والی شریعت ہے، اے دے پچھے قسم رب کعبہ دی آل رسول تے اصحاب رسول دیاں قربانی، انہاں نو فراموش نہ کر۔ جی میں تیرے لیڈر دی قربانی نو کوئی فراموش کرے تے تینوں دکھ ہوندا ہے، تیرے قائد دی قربانی نو کوئی فراموش کرے تے تینوں تکلیف ہوندی ہے۔ مینوں پروردگار دی عزت دی قسم ہے جدو کوئی اصحاب تے آل دیاں قربانیاں نو فراموش کردا ہے، ساڈے کلیجے چ اگ لگ جاندی ہے۔
سانو تکلیف ہوندی ہے، اسی آنے کہ تیرا پیر ہوئے میرا پیر ہوئے، تیرا مولوی ہوئے میرا مولوی ہوئے، تیرا مسلک ہوئے یا میرا مسلک ہوئے، دسو تے صحیح اذان وہابیاں دی ہوئے، اذان دیوبندیاں دی ہوئے، اذان سنیاں دی ہوئے، اذان شیعہ دی ہوئے، اوے دے پیچھے ابو بکر عمر عثمان علی حسن حسین کھڑے نے نو بچاون لئی۔ مسجد وہابیاں دی ہوئے، سنیاں دی ہوئے، شیعہ دی ہوئے، دیوبندیاں دی ہوئے، اس مسجد دے پیچھے اس رونق دے پیچھے حسین ابن علی دا خون ہے، اے دے پیچھے ابو بکر دا مال ہے، اے دے پیچھے حضرت عمر دا ڈنڈا ہے، اے دے پیچھے حضرت عثمان دی تجارت ہے، اے دے پیچھے حضرت امام مولا کائنات حیدر کرار دی جرت ہے، اے دے پیچھے حسنین کریمین دا خون ہے، اے دے پیچھے سیدہ زہرا دی اولاد دا خون پسینہ ہے، اور اپنی نسلہ نو دسنا ہے۔ او دی وجہ ہو رہی ہے میرے بزرگوں، جیڑی چیز رپیٹ نہ ہوئے نا وہ ایستا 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 پھر کم ہو جاندی ہے، جیڑی چیز رپیٹ ہوئے وہ بندیاں دے دماغ بیٹھ دی رہندی ہے۔ تواڈا ساڈا لئی ضروری ہے سی انہاں دا مڑ مڑ ذکر کریے، سکولاں دی تاریخ وچوں تے کڈ دتے گئے، نصاب وچوں تے نکال دتے گئے، اچھا پھر کوئی لنڈے دا انگریز اٹھدا ہے وہ آندا انج سن او شخصیت نو متنازع بناتا ہے، او دی وجہ ہوندی ہے کہ کوئی بندہ ڈسکس نہیں کردا، ہوندے نہیں مذہبی ٹاپک ہے، بھئی انہاں نو ڈسکس کرو، جیڑی چیز ڈسکس ہوئے گی وہ دماغ وچ رہے گی۔ مثلا حضرت علامہ اقبال مانا لے دے سن، سچی دسنا اے پچھلے ہفتے انہاں دا انتقال ہویا، پرانی گل ہے۔ اقبال تو بعد کتنے شاعر مرے نے، کسی دا نام نہیں۔ اقبال تواڈے میرے دماغ وچ کیویں زندہ ہوتا بندہ ہے؟ وجہ ہے کہ اقبال نصاب وچ موجود ہے، اقبال کتاب وچ موجود ہے، اقبال خطاب وچ موجود ہے، اقبال گفتگو وچ موجود ہے، نظریات دی بحثوں میں موجود ہے، جیڑی شے بحث وچ جاری رہے او دا ذکر جاری رہندا ہے۔ قائد اعظم محمد علی جناح کو ننکانا تو نہیں سن، قائد اعظم دا گھر کو فیصل آباد نہیں سی، نال دے پنڈ نہیں سی، قائد اعظم محمد علی جناح دا کو پچھلے ہفتے انتقال نہیں ہویا، سید جماعت علی امیر ملت کو نال دے پنڈ دے نہیں سن کو پچھلے ہفتے انتقال نہیں ہویا، لیکن کیونکہ جڑے ڈسکس ہون گے انہاں دا ذکر رہے گا، ذکر تے رہنا ہے، رب نے کیونکہ وعدہ کیتا ہے انہاں جنہاں نے حضور دا ذکر کیتا ہے، رب دا ذکر کیتا ہے، لیکن تواڈے میرے لیے ضروری اپنی نسلاں نو دسیے وہ کیسے سن تاکہ تیرا میرا بچہ جدو کسے نو حوالہ دے وے تو او بل گیٹس دا حوالہ نہ دے وے کہ دولت او دے سامنے وے، او ہاؤسنگ سوسائٹی دے او سرپنچ ملک ریاض دا حوالہ نہ دے وے، زرداری صاحب نواز شریف صاحب عمران خان صاحب دی سیاست دا حوالہ نہ دے وے۔ تیرا میرا بچہ اتنا انہوں ٹپس کے یاد ہوئے جدو انصاف دی بات ہو آوے نہ تو آکھے کائنات چشم فلک نے عمر جے انصاف کرن والا نہیں ویکھیا۔ جڑا بندہ چپے آمن والے الیکشن تو بعد سبحان اللہ آکھ سکتا ہے۔ جدو گل ہوئے اخلاص دی تے دین نو اپنا سب کچھ پیش کرن دی تے تیرا میرا بچہ سینہ تان کے آکے دیوبندی ہوئے وہابی ہوئے سنی جیڑی بلا بھی ہوئے سینہ تان کے آکے کہ جدو اسلام نو لوڑ پوے ابو بکر صدیق اپنا سارا گھر تے سامان کپڑے وجود دے ولا کے محمد دے قدمہ چ رکھ کے دس دینے، بلبل کو پروانے کو چراغ بلبل کو پھول، بس ابو بکر کے لیے خدا کا رسول، بس جدو بات آوے تجارت دی اور تجارت مصطفیٰ دی شریعت اور دین دے تحفظ والے نال ادو عثمان یاد ہوئے تے جدو بات آوے جرت تے غیرت دی تے محمد پاک دے دین دے نظریاتی سرحداں دی حفاظت دی ادو دماغ وچ بھی علی ہوئے، سوچ وچ بھی علی ہوئے، فکر وچ بھی علی ہوئے، لباں تے بھی علی ہوئے، علی علی۔ او پھر آکے پنج تن بھی ہمارے گئے، سب تن بھی ہمارے گئے۔ اگر تسی تھکے ہوئے ہو کہ تھکاوٹ لان دا طریقہ میرے کو لے ہی ہے، جیڑا پھر بھی تھکے ہوئے اللہ انہوں بھی او دی تھکاوٹ بھی دور فرمائے۔ یہ دا مطلب ہے تسا نال پڑھنا ہے، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی، پھر بولو ذرا پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں،
پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل اصحاب نبی اللہ کے پیارے۔ اچھا مینوں جڑا جوید صاحب نے نمبر دیتا سی، ایک اور بچے نے فون کیتا، میں جدوں بھی کیتا نہیں ملیا، تے تواڈی سبحان اللہ تو مینوں یہ محسوس ہونا چاہیے ہے نمبر ملے نہ ملے تواڈی میری لائن ملی ہوئی ہے، تواڈی ڈھلی سبحان اللہ تو انج لگدا ہے۔ میں پھر مفتی سرفراز صاحب نو کہا، میں کہ جی تساں جا کے گل دسو کیونکہ رابطہ ہی نہیں ہو رہا، تے تواڈی سبحان اللہ تو محسوس ہوے بھئی تواڈیاں لائناں مدینے نال ڈائریکٹ جڑیاں ہوئیاں نے۔ پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں، سب آل اصحاب نبی۔ کوئی چپ نہ روے، مل کے بولو، سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں، ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان، ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان، سب نجم ہدایت ہیں، بوذر ہوں یا ہوں سلمان، سب نجم ہدایت ہیں، بوذر ہوں یا ہوں سلمان، کیوں کرنا ہمیں پیارے ہوں، آقا نے سنوارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، اے پیر علی حیدر ہے شیر میدانوں کے، پیر علی حیدر ہے شیر میدانوں کے، حسنین تو دولے ہیں جنت کے جوانوں کے، حسنین تو آقا ہیں جنت کے جوانوں کے، زہرا کے وہ پیارے ہیں اور راج دلارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، رضی اللہ عنہم قرآن میں ہے آیا، اور آل کو کشتی نوح آقا نے فرمایا، رضی اللہ عنہم قرآن میں ہے آیا، آل کو
کو کشتی نو آقا نے فرمایا اسلام کے یہ بس دونوں، بس یہ دونوں اسلام کے دریا کے کنارے ہیں، پنجتن بھی ہمارے ہیں، شب تن بھی ہمارے ہیں۔ 14 صدیاں بعد جڑا تیریاں میریاں نسلاں دے دلاں تے دماغاں وچ انہاں دی محبت رچ بس چکی ہے، اللہ دی کبریائی دی قسم اے پیراں تو پہلا، فقیراں تو پہلا، درویشاں تو پہلا، عالماں تو پہلا، فاضل بریلی تو پہلا، علامہ اقبال تو پہلا، رومی و جامی تے رازی تو پہلا، داتا و خواجہ تو پہلا، سانو اس محبت دا درس رب دے قرآن نے دیتا ہے، پھر مصطفیٰ دے فرمان نے دیتا ہے، آل بیت اطہار نال پیار کرن دا فلسفہ سانو ابو بکر ذیشان نے دیتا ہے۔ 1400 سال بعد اسی آکھنے آل بیت نو تولیا نہ کرو، صحابہ نو مندہ بولیا نہ کرو، جدو بات آل بیت دی ہوندی ہے سانو اصحاب رسول دس دینے، آل رسول دی عظمت اصحاب دس دینے، اصحاب دی عظمت آل رسول دس دینے، سانو انہاں نال پیارے۔ اللہ دے قرآن نے اعلان فرمایا ہے فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ۔ دھرتی دے اُتے پریکٹیکلی میرے پاک نبی نے دسیا جدو خدا دی توحید نو لوڑ پئیے، جدو دین دے وقار نو لوڑ پئیے، جدو اسلام دے عروج نو ضرورت پئیے، ادو میرے پاک نبی نے فرمایا عیسائیاں دے لشکر نو تساں بھی اپنے بچے لے آؤ، اساں بھی بچے لے آنے آ، تساں بھی عورتاں لے آؤ، اساں بھی عورتاں لے آنے آ، تساں بھی جانا لے آؤ، اساں بھی جانا لے آنے آ۔ لیکن نبی دے غلاموں ذرا دسو تے صحیح معاملہ خدا دی توحید دا ہے، تحفظ توحید دا ہے، اے جناب والا اختلاف تے نظریہ توحید دے وے، لیکن اللہ دے نبی نے نہیں آکھیا یا اللہ انہاں نو گونگا کر کے مار، پہاڑ وچ غرق کر کے مار، آسمان تو اگدا شولا سٹ کے مار دے، بلکہ میرے نبی فرمایا حسن تو بھی چل، حسین تو بھی چل، زہرا تو بھی چل، تاکہ لوگاں نو دس دیواں علی ہوے یا زہرا، حسن ہوے یا حسین، انہاں ساریاں دی تربیت انہاں نو پالیا، انہاں دی پرورش میں تجارت لئی نہیں کیتی، میں بزنس لئی نہیں کیتی، انہاں دی کاروبار لئی نہیں کیتی، اوے محمد پاک نے اپنی نسل دی تربیت اللہ دی توحید لئی کیتی ہے تے اسلام دی عظمت لئی۔ میرے نبی کائنات دے پیارے غلاموں 1400 سال بعد ہر بندے دا حق کے اپنے طور دے اتے پوچھ گچھ کرے، لیکن اگر کوئی انصاف دا دامن نہ چھوڑ کے جرت تے غیرت تے حمیت تے اخلاص نال اگر کو پوچھنا چاہے اساں جواب دے آگے، تعصب نال نہیں، ضد تے حسد نال نہ پوچھ کہ آخر سنی ہر ویلے آل بیت دا ذکر کیوں کر دینے، اسا آل بیت اطہار دا تذکرہ کیوں کرنے ہاں؟ کیونکہ اسا دسنا چاہنے ہاں کہ پاک نبی نے اپنی نسل نو پالے آئی دین لئیے، تے پھر اسا دنیا دے لوگاں نو آکھنے دسو تے صحیح ایسا موقع جدو دین نو لوڑ پئی ہوئے، محمد پاک دی امت تو حضور دے غلاماں چوں حضور دی نسل نے کسے موقع تے کنڈ وکھائی ہوئے، ایسا مرحلہ نہیں آیا، اے دین نو لوڑ پئی ہے تے حسن حسین میدان
وچ نے دین نو لوڑ پئیے تے باقر جعفر صادق میدان وچ نے دین نو لوڑ پوے موسیٰ کاظم علی رضا میدان وچ نے دین نو لوڑ پیندی ہے حسن عسکری داتا علی حجویری غوث جلی میدان وچ نے دین نو لوڑ پیندی ہے میرے علی جماعت علی میدان وچ نے اور جدو دین نو لوڑ پوے گی تے پیندی ہے اللہ دی قسم ہے یا علی دا پتر آندا ہے میدان وچ یا حسین دا خادم میدان وچ اس واسطے ساکھنے پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں مل کے بولو پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آلس حاب نبی اللہ کے پیارے ہیں اے سانو پریکٹیکلی دسیا ابو بکر صدیق آندے نے لوگوں او قسم پیدا کرن والے دی مینوں اپنیاں دھیاں تو زہرا پیاری ہے اپنیاں بچیاں تو حسنین پیارے نے اپنے خاندان تو رسول اللہ دا خاندان پیارا ہے اپنی اولاد تو نبی دی آل پیاری ہے مینوں اپنیاں بچیاں تو محمد پاک دی نسل پیاری ہے ایگی پاک فاروق نے دسیا جدو مدائن فتح ہوا مال غنیمت آیا حضرت عمر نے جناب حسن نو 1000 جناب پاک حسین نو 1000 عبداللہ ابن عمر لائن چلنگے نظر آئے انہاں نو 500 دیتا عبداللہ کھن لگے بابا جدو حسن حسین ماں پاک دی جھولی اچ کھیڑ دے سن اپنی پاک والدہ دی جھولی اچ کھیڑ دے سن او تو میں دشمنان نبی دے سینے چیر داریاں جدو حسن حسین اپنے بابا علی دی انگلی پکڑ کے ٹر دے سن او تو میں نبی دے دشمنان دے سینے چھلنی کیتے جدو شہزادے سی عمر بچیاں والی سی او تو میں دین دا پارا دین داریاں ابا انہاں نو 1000 تے میں نو 500 او گرایا والے دے غیرت مند لوگو معاملہ شیعہ سنی دا نہیں ہے معاملہ تعصب تے زد دا نہیں ہے معاملہ ہٹ دھرمی دا نہیں ہے اور میریاں رگاں وچ تواڈیاں رگاں وچ حیدر کرار دی محبت انج رچی بسی ہے اسانے عمر نو ابو بکر نو تبرہ کر کے علی تینو کیویں سمجھ آئے گا اوے حسن کیویں سمجھ آئے گا زہرا کیویں سمجھ آئے گی انہاں کولوں خیر لے کے اینک لے کے چشمہ لے کے بھیک لے کے نور لے کے علی دیا پترانو ویکھ تیرے کناں وچ تیرے ضمیر وچ تیرے دل و دماغ وچ اے بات اتر دی نظر آئے گی 22 تو 26 لاکھ مربع میل دا حاکم بھی ہے مراد رسول بھی ہے اسلام دی عزت بھی ہے دین دی آبرو بھی ہے پتر نو دا ہاتھ لقابن کا ابیہما او جدن کا جد ہے ماں عبداللہ زبان سنبھال کے بولیا کر او دی ماں ورگی تیری ماں نہیں ہے او دے بابے ورگا تیرا بابا نہیں ہے او دے نانے ورگا تیرا نانا نہیں ہے او دے بھائی ورگا تیرا بھائی نہیں ہے او دی خالہ ورگی تیری خالہ نہیں ہے او دے خاندان ورگا تیرا خاندان نہیں ہے او دی نسبت رسول نالے تیری نسبت عمر اس واسطے ساکھنے سانو محبت آل رسول دی انہ دیتی ہے آپ پوچھنا چاہنے آل رسول دا مرتبہ کیے جناب ابو ہریرہ نو پوچھ لینے ابو ہریرہ فرماندے نے اسا ایک جنازے تو واپس لوٹی پاک حسین دی عمر مبارک چھوٹی ہے چلدیاں تھکاوٹ محسوس کی تھی گرمی دا موسم ہے ایک درخت تھلے
تھلے بیٹھ گئے ہاں جدو اسی بیٹھے ہاں میں اپنی قمیض اپنی چادر دے پلو نال میں پاک حسین دے قدم صاف کرنا شروع ہو گیا آپ فرما دے چاچا ایک ہی پہ کر دیو فرمایا شہزادیا میں پاک نبی دی زبانی جو کچھ سنیا ہے امت تک کو سارا نور منتقل ہو جاوے تے تواڈے قدم زمین تے نہ لگن دے وے اس واسطے ساڈی گھٹی وچ محبت آل بیت ساڈی مزاج وچ مودت آل بیت تاں تے اساں آکھنے آ کائنات عالم نو قیامت تک خیرات محمد دے در دی محمد پاک دی آل دے در تو لبدا رہے گا میرے پاک نبی دے پیارے غلاموں اگر آل پاک دی محبت پوچھنی ہے پھر جناب بلال حبشی نو پوچھ لو آندے نے حضور پردہ فرما گئے میں رخصت ہو گیا دمشق ستیاں ستیاں میں نو سرکار دی زیارت ہوئی ہے فرمایا بلال سانو چھوڑ گیا ہے میں نو ایک خواب آئی ہے میں فوراں رکھتے سفر بنیا پاک نبی دے دربارے در بار ول میں حاضری دی سعادت حاصل کرن لئی ٹریا جدو روضہ رسول تے پہنچیا جدو مرکم میں جناب والا مرکز میرو انوار تے پہنچیا خیر و برکات دے مرکز تے پہنچیا لوگاں ویکھیا انہاں آکھیا بلال آ گیا ہے مؤذن رسول آ گیا ہے مصطفیٰ دا غلام آ گیا ہے بچے آ گئے چاچا اذان سنا بیبیاں دیاں اذان سنا بزرگ ماما دیا نے بلال اذان سنا جوان بزرگ صاحب نے اذان سنا بلال ترلے لے رہنے آدھے خدا دا نا دیوئے نبی دیو عاشقو مصطفیٰ دا واسطہ جے کملی والے دیو غلاموں جدو میں اذان دیندہ سا میرے سامنے مصطفیٰ جلوہ گروں دے سن اشہد ان محمد آکھدا سا میں انہاں دے چہرے انور دا درشن کردہ سا یار ٹر گئے ہون جدو میں اذان چے جملہ پڑھنا ہے تے میں روزہ پاک تے نظر پہنی ہے دونوں پتہ نہیں ہے کلیجہ پھٹ جائے گا میرے کلو برداشت نہیں ہو سکنا لوگاں نے بڑا کیا حضرت بلالہ دنوں کیفیت میرے کلو برداشت نہیں ہونی گرایا والا دے غیرت مند لوگوں وہ سارے مسلمان صحابہ نے بیک زبانہ کیا اساں کیفیت ویکھنا بھی چاہنے ہاں ماحول سننا بھی چاہنے ہاں او سماعت منظر ویکھنا بھی چاہنے ہاں انہاں کے اکو ہی گل جاؤ زہرا پاک دے بوئے تے ٹر جاؤ بی بی پاک دے دروازے تے ٹر جاؤ سیدہ دے آستان تے ٹر جاؤ گئے جا کے حسنین کریمین نو لے کے آئے شہزادیاں کیا چاچا ذرا اذان سنا بلال نے دوجی گل ہی نہیں کی تو اذان شروع کر دیتی لوگ حیران نے بزرگاں دی گل حضرت بلال نے اگنور کی تھی انہاں دی گل مان لئیے فرمایا رازے وے ساری دنیا کائنات تمامی ایک پاسے محمد عربی دا گھر میرے نبی کائنات دے پیارے غلاموں مصطفیٰ دے صحابہ نے سنو پیار کر کے دسے آئے آل رسول دی محبت نال جڑی صحابہ نے گل دسیے اگے جدو سی سفر کرنے تاریخ اسلام دا حضرت امام اعظم ابو حنیفہ جنہ دے بارے پیغمبر اسلام نے بشارتاں دیتیاں اگر علم اوج سریا تے بھی ہوئے گا اس سریا ستارے تو اتار کے لے آمن والی شخصیت میری امت چاہے گی اللہ نے عمر اس دی صورت اندر حضرت جناب والا امام اعظم ابو حنیفہ عطا فرمائے نے امام اعظم نو جیلہ وچ بند کیتا گیا امام اعظم نے سختیاں برداشت کیتیاں وقت دے حاکم نے محبت اہل بیت دے حوالے نال امام اعظم نو تکلیفاں تے مصائب دے مراحل چو گزاریا حضرت امام اعظم محمد نفس زکیہ پاک نو 1000 درہم تو لے کے 50,000 دا نظرانہ بھی متعدد مرتبہ پیش کر دے رہے لیکن آل رسول دی محبت دل چو نکلن نہیں دیتی تینوں کو پوچھے
اسے آل رسول دی محبت دا فلسفہ تے سبق تینوں کہہ دیتا ہے انہوں آنکھ مینوں امام احمد ابن حنبل نے دیتا ہے جنہاں نو سخت کوڑے برسائے گئے ایک کوڑا ہاتھی نو ماریا جاندا تے ہلاک ہو جاندا ہزاراں کوڑے مارے گئے مگر آپ خاموشی نال برداشت کر دے رہے آل رسول دی محبت دل چوں نہیں نکالی حضرت امام شافعی لوگاں نو دس دے رہے آپ حب کشو اپنے فرما لوگو سن لو انہاں دی محبت انہاں دی چاغت تے الفت کی ہے حب اہل بیت کی ہے حب اہل بیت کی ہے انہاں دی محبت تے چاغت تے الفت کی ہے فرما لوگاں نو دس دے وہ انہاں دی محبت دے اندر میں کنج رچیا بسیا جا چکیاں فل یشہد الثقلان انی رافدی دنیا ساری گواہ ہو جائے اہل بیت دی محبت دا چراغ جلانا جو رفضت کائنات دا بڑا رافضی میں ہاں تیرے امام مالک نے دسیا اہل بیت دی محبت کی ہے لوگ آنکھیں سوے کیا امام مالک حضور دا دین شریعت دا نور ونڈ رہے ہیں حدیث نبوی پڑھا رہے ہیں اس دوران جبے وچ کوئی زہریلا بچھو کیڑا گھسیا جنہیں کٹنا شروع کیتا ڈنگ مارنے شروع کیتے خون شروع ہو گیا امام دے چہرے دی رنگت بدل دی گئی امام مالک ٹس تو مس نہ ہوئے پوری حدیث شریف سنا کے متن تو بعد تشریف فرما کے آپ فرما ذرا چکتے کرو درد بڑی ہے ویکھیا کوئی زہریلا کیڑا ہے جڑا ڈنگ ماردا جا رہی ہے لوگاں کہ حضرت صاحب پاسا ہی بدل لیں دے جبہ ہی اٹھا لیں دے کمیز ہی اتار دیں دے اٹھ کے کوئی جناب والا چون چراتے کر دے فرمایا شرم پیان دی سی فرمان مصطفیٰ دا پڑھا دیا میں جناب ڈسٹرب کیویں ہوواں تے کیویں کراں حضور دی محبت تے فرمان چتنا مستغرق سا میری توجہ کسی دوسرے پاسے نہیں گئی میرے پاک نبی دے غلاموں اس سے امام مالک نو لوگاں ویکھیا حدیث پڑھا رہے نے فوراں اٹھ کے کھڑے ہو کے ہاتھ بندے نے پھر بیٹھ کے پڑھا دے نے پھر اٹھ کے کھڑے ہو کے ہاتھ بن لیں دے نے پھر بیٹھ کے پڑھا دے نے پھر کھڑے ہو کے ہاتھ بن کے کھڑے نظر آن دے نے لوگ آکھیا تو انہوں تے کیڑا ڈنگ مارے ہٹ دے نہیں ہو پچھو کٹ جاوے ہٹ دے نہیں ہو خون دے قطرے نکل جاویں ہٹ دے نہیں ہو چہرے دی رنگت بدلی ہے سائیڈ نہیں بدلی فرمایا کی کردہ جنہ دا فرمان پڑھا رہا سا اس سے پاک نبی دی بیٹی دی بیٹی دی بیٹی دے بیٹے دا شہزادہ گلی وچ بالا نال کھیڑ رہا سی جدو میرے سامنے گزر دا سی میں نو شرم آندی سی جی دے نانے دا فرمان پہ سناواں او دے استقبال لئی کھڑا نہ ہوواں میں اس شہزادے دا احترام کر کے دسے آئے سانو محمد دے فرمان نال وی پیارے مصطفیٰ دے نشان یہ 1400 سال بعد اپنی میراث ضائع نہیں کرنی اس امانت دا تحفظ کر کے نسلیں چ منتقل کرنی ہے اسی سادات کرام نو دو ہتھاں نال عقیدت محبت نال سلام کر کے آکھ رہے ہیں اللہ دی کبریائی دی قسم سانو جتھے چھڈیا سا جے اوتھے کھڑے ہاں تواڈی عقیدت وچ حرف نہیں آئے گا تواڈی محبت وچ حرف نہیں آون دیاں گے بس شرط صرف اتنی ہے جدو تانوں حکمرانہ پیچھے ویکھنے آ ساڈے دل نو تکلیف ہوندی ہے اسانے تساں نواز عمران زرداری پیچھے نظر نہ آؤ تساں سانو محمد دے مصلی تے نظر آیا کرو تاکہ اساں نسلاں نو دسیے محمد پاک دی آل دا فرد سفیر ہوے یا وزیر مشیر ہوے یا جناب والا امیر او جس جگہ تے بھی بیٹھے تاجر ہوے یا بزنس مین محمد پاک دی نسل دا شہزادہ باقی سب کچھ بعد وچ کردا ہے اپنے نانے دے دین دا جھنڈا پہلے چکدا ہے جدو تساں پاک مقدس کردار چگے ہوو گے انشاءاللہ ساڈی محبت وچ کمی نہ آئی ہے اساں تواڈے بچیاں نو ویکھ کے انہاں دے دستبوسی کرنے ہاں اساں مشائخ دیاں گڈیاں چومنے ہاں
اساں تے تواڈے درد دریوزہ کر رہا پر ساڈی خواہش تمنا تڑپ آہ درد ٹیس پکارے گی ہے کہ تسا حکمرانی ول نہ جاؤ اپنے نانے دے دین تے نانے دی عزت تے ناموس تے غلامی ول جدو تسی اوتھے کھڑے ہوندے ہو کفر لرز جاندا ہے جدو تساں کھڑے ہوندے ہو حکمراناں نو پتہ ہوندا ہے کہ محمد عربی دی آل دا شہزادہ کھڑا ہے سانو ٹکو وڈو مارو اللہ دی عزت دی قسم ہے تس تو مس نہیں ہوواں گے کیونکہ سانو پتہ ہے کہ ساڈی زندگی جتنی بھی گئے ساری تواڈے نانا پاک دی عزت تے عظمت تے رفعت دی اے سانو فاروق اعظم نے دسیا ہے محمد پاک دی عزت دے چوکیدار 26 لاکھ مربع میل دے حاکم عمر نے دسیا ہے آپ نے فرمایا شہزادیو حسنین کریمین نے فرمایا شہزادیو اے میرے سر تے جتنے وال نے میری ریش دے جتنے وال نے اے ایک ایک بال دے اٹھے تواڈے بابا جان تے دادا نانا جان دے کروڑاں احسان نے میرا اپنا کچھ بھی نہیں ہے او میرے کول تے چند اٹھ نہیں سن سنبھالے جا جدو دا میں تواڈے نانے دی غلامی دا پٹا گل وچ پایا ہے اج پوری دنیا عمر دے نا تو کمبدی ہے تے تساں اپنے بابے دی زبانی سنیا ہے حیدر کرار فرماندے میں نبی کولو خود سنیا ہے عمر ہووے جدی زبان تے سکینہ بول دی ہے حق بولدا ہے جدی زبان تے حق تو علاوہ کچھ نہیں آندا اور جدو ٹر پیندا ہے عمر دے سائے تو بھی شیطان ڈر کے دو اس واسطے اساں آکھنے سانو محبت چوں نہ اے ہی کچھ دتا تساں اے دسو میں پھر محبت نال نوجوانو تواڈے توسل نال پوچھنا چاہنا مخالفاں کولوں اللہ تانوں سلامت رکھے موبائل کمیونیکیشن دے ذریعے سوال و جواب دے عجیب قسم دے بےہودہ سلسلے شروع ہو چکے نے لیکن تساں ایک گل پوچھنی ہے معاصر مخالف کولوں تے پوچھنی سینہ تان کے وے اکھ تک پا کے ان کو ایک گل دس عظمت ہوے حسن پاک دی حسین پاک دی زارا پاک دی علی پاک دی لیکن میری شرط ہے کہ انہاں دی عظمت بیان کر مگر روایت صحابہ نال تعلق نہ رکھے جاگ رہے ہو کوئی ایک روایت دکھا شان علی دی ہوے تے دسن والا ابو بکر نہ ہوے کوئی ایک روایت دس شام جناب زہرا دی ہوئے تے راوی ابو ہریرہ نہ ہوئے راوی ابو بکر عمر عثمان نہ ہوئے ایدہ مطلب آل رسول دی شان جدو بھی بیان ہوئے گی قسم خدا دی زبان یا عمر دی ہوئے گی یا ابو بکر یا عثمان تے یا محمد پاک دے پھر 1400 سال بعد تیرا مقدمہ کتنا مضبوط ہے شان اونا دی زبان بولو زبان اگلی گل سنو تو انو مزہ آئے گا اپنی اماں دی لوری تے ابے دی حلال کمائی تے توڑی زندگی دے مزاج تے تو انو چس آئے گی اگلی گل لے وے حضرت عائشہ نو کسے پوچھیا اے ہے محبت اے ایسا نو دیتا سبق اماں عائشہ نو کسے پوچھیا اماں پاک دسو پاک نبی سب تو زیادہ محبت کی دے نال کر دے سن میرے نبی دے پیارے غلامو غیرت مند لوگو اللہ توڑے گھراں بچیاں نسلاں دی خیر کرے اماں پاک دی سچائی دیانت امانت شرافت صداقت ویکھو آپ فرما کھول کے پوچھ بندیاں چوکے عورتاں چوں بولو تے صحیح جڑا مشفق ہوئے جڑا مہربان ہوئے انہاں کیا بندیاں چوں یا عورتاں چوں گل پوچھی پوری پوچھ فرمایا بندیاں چوں تساں دسو فرمایا بندیاں چوں سب تو زیادہ پیار جناب علی نالے عورتاں چوں سب تو زیادہ پیار جناب فاطمہ نالے قسم خدا دی سنو اپنی ماں تے اس واسطے بھی پیار آندا ہے کہ انہیں مومنہ دی ماں سیدہ عائشہ دی بارگاہ وچوں خیرات لے کے سنو سچائی دی لوری دتی ہے اور خود
سوچو گل پوچھی گئی بندیاں چوں عورتاں چوں اگے پھر سن کے تینوں رشک آئے گا تینوں اپنے عقیدے تے فخر آئے گا سیدہ فاطمہ زہرا دا پوچھیا تے پاک علی نو کسے پوچھیا تساں دسو پاک نبی نو کدے نال پیار ہے فرمایا مرداں چوں کی عورتاں چوں فرمایا مرداں چوں ابو بکر نال پیار ہے عورتاں چوں سب تو زیادہ نبی نو اپنی زوجہ عائشہ نال پیار ہے اور 1400 سال بعد گلاب طرح کھل کے سنی کہہ رہے نے پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل اصحاب نبی اللہ کے پیار اور عجیب اعتراض انہاں دناں وچ کیونکہ سوشل میڈیا دا دور ہن شہراں دیہاتاں دیاں حداں کراس ہو گئیاں موبائل کمیونیکیشن دے ذریعے اعتراض اے وے ساڈی نسل نو نوجواناں نو پکڑ کے معاصر گلاں پکا کے پوچھدے نے سنو حضرت عمر اگ لے کے آئے زہرا پاک دے بوئے تے آئے انہاں اگ لائی سیدہ زہرا پاک نو انہاں انج دھکا دتا دروازہ ڈگ پیا زہرا پاک دے بطن اطہر سیدنا حضرت محسن پاک سن محسن پاک شہید ہو گئے بطن دے اندر اگ لائی دروازے نو عمر نے دھکا دتا اسے درد وچ کچھ مہینے بعد بی بی پاک شہید ہو گئیاں یہ روایت بیان کر کے اگو 150 کتاباں رکھ کے مولوی انج بڑے بڑے نام نہاد سامنے رکھ کے تے نئی نسل نو دین اس میں بھی لکھا اس میں بھی لکھا اس میں بھی لکھا اس میں بھی سارے سنیوں کی کتابوں کے حوالے میں نے ساری رات کھنگالے نواں بچہ بیچارہ آندا گل تے صحیح کر رہی ہے لیکن ذرا میں پوچھنا چاہنا ایک گل نکی نہیں ایک گل خدا نہ خواستہ تیری بہن میری ماں میری بہن نال واقعہ پیش آئے کلیجے پھٹ جاندے نے سینہ چر جاندا ہے جذبات اختلاطوں ماندا ہے غیرت حمیت وچ طوفان ابھردا ہے بندہ کچھ نہیں دیکھدا دھی بہن دی عزت دے معاملے چ ہر شے بندہ لپیٹ کے رکھ دیندا ہے لیکن مینوں تھوڑی جہی گل دسو جیڑے اسلام دی تاریخ حضور دی نالین دے ذرے بیان کرے حضور دی ریش مبارک دے پانی دے قطرے بیان کرے حضور دے امامہ شریف دے بل تے پیچ بیان کرے آمنہ دے لال دی اکھ مبارک دا سرما بیان کرے حضور دی ڈاچی دا رنگ تے نا دسے حضور دیاں بکریاں دے نا دسے ایڈی جامع تاریخ اس معاملے وچ ایڈی مبہم کیوں ہے کہ ایڈا بڑا سانحہ ہویا پیش نبی دی بیٹی نال تے راوی علی کیوں نہیں سمجھ آئی ہووے حسین دی اماں نال وقوع پیش کہ راوی امام حسین کیوں نہیں راوی امام حسن کیوں نہیں راوی زین العابدین پاک باقر جعفر موسیٰ کاظم علی رضا کیوں نہیں بڑا عام سوال ہے میں تھوڑی خدمت پیش کرنا چاہنا تاکہ کوئی بھی دیمک چٹن تو پہلا محسوس کرے کہ اس عمارت دے اوتے عقیدے دا سپرے ہو چکے تھوڑا جو ہو رولی بولو لیکن میں آسان کر کے پیش کرنا چاہنا تیرے دماغ وچ بیٹھے نمبر 1 اس روایت نو پھر سنو اس روایت دے راوی جناب اسلم دا پتر ہے اسلم آندا ابن اسلم آندا میں اپنے پیو تو سنیا اسلم تو پتر بیان کردا ہے میں اپنے پیو تو سنیا او دا پیو کون ہے جدا نام ہے اسلم اسلم کون ہے اے او غلام ہے
جنوں جناب صدیق اکبر دے خلافت دے پہلے سال امیر الحج بن کے حضرت عمر گئے مکے، انہیں جا کے اسلم خریدیا۔ وقوع کدو بنیاد پہ کر دیں 11ویں ہجری ربیع الاول دا واقعہ جڑا بیان پیا کردا ہے او مدینے پہ آندا ہے 12ویں ہجری۔ تھوڑا جا پھر سوچ لو، وقوع ربیع الاول 11 ہجری دا جڑا بیان پیا کردا ہے اینو جناب عمر نے 11 دے اختتام تے ذی الحج وچ خریدیا۔ مکیوں واپس قافلہ پہنچیا، جدو اے مکے چ پہنچے، مکے تو مدینے پہنچیا اسلم ادو 11ویں ہجری مکمل ہو کے 12ویں شروع ہو چکی، یعنی کئی مہینے بعد آمن والا اے واقعہ بیان کرے تے تساں کوئی دیتے جرا نہ کرو، انج نہیں ہونا۔ تھوڑا جہاں ہولی بولو، اے تیرے پنڈ دی مانا والے تو لے کے فیصلہ بادشاہ کوٹ دا جناب والا سول جج بھی ہوئے، وہ آدھا پہلے 10 واقعہ بیان کرن والا موقع تے ہے کہ نہیں، کیونکہ الزام ہے سیدہ دی ماں تے۔ اور سنو، اگر یہ واقعہ سچ ہوئے اللہ دی قسم ہے اساں عمر نو کیوں منیے، علی کیوں مننے، عثمان حضرت جناب حضرت حسن حسین کیوں مننے، لیکن کیونکہ یہ افسانہ ہے۔ اگے سنو، یہ بندہ بعد چارا وقوع بولو پہلے دا، اچھا پھر ایڈا بڑا واقعہ سنیاں دیاں آل اسلام دیاں کتاباں جڑیاں صحیح جامع انواع بن صحاح ستہ کی آنگے یہ صحاح ستہ کتے نہیں، ایڈا اہم واقعہ سیاست نہیں، ایڈا اہم واقعہ شیعہ دیاں 4 کتاباں جنہاں نو آدن اصول اربع انج کتے نہیں، دوواں دے کتاباں وچ پہلے درجے دیاں کتاباں وچ نہیں ہے، اگلے درجے دیاں کتاباں دا حوالہ دیتا جاندا ہے۔ جس ایک کتاب تو ایک کام شروع ہوئے ہے او دا نام ہے السقیفہ۔ السقیفہ کتاب دے بارے علامہ ہلی شیعہ بیان کردا ہے، اے او بندہ جڑا ہر شے گڈ مڈ کر کے جھوٹ سچ رلا ملا کے امت نو تقسیم کرن لئی نے پیش کیتا ہے۔ 500 سال بعد اے بندہ جدا نام ہے سلمان بن قیس کے پیدا ہوئے، جتنا فتنہ پردازی شروع کی تھی، انہیں جڑی کتاب نو نال جوڑ کے حوالہ دیتا، اس کتاب دا نام دسدا ہے اے بندہ سلمان بن قیس آندا ہے اے فلانی کتاب چملے، اس کتاب دا نام کی ہے، آندا ہے اس کتاب دا نام ہے الامامہ والسیاسہ العقد الفرید۔ یہ 2 کتاباں معتبر دستے نے، لیکن پھر سنو اے الامامہ والسیاسہ تھوڑی جی مشکل گل ہے لیکن تواڈے لئی ضروری۔ الامامہ والسیاسہ آندا ہے اے لکھی ہے ابن قتیبہ نے۔ ابن قتیبہ او بندہ ہے جڑا فقہ اندر، تاریخ اندر، تفسیر اندر، اصول اندر بڑا مقام رکھدا ہے۔ ابن ندیم نے دی فہرست بیان کیتی ہے جدے وچ ابن قتیبہ دی ایک کتاب نہیں ہے، ایک کتاب لکھن والے دا نام بھی ابن قتیبہ لیکن اے دا نام ہے جڑا لکھن والا ہے جڑا اصل ہے او دا نام عبداللہ بن قتیبہ، اور جدے نال کتاب منسوب کیتی گئی ہے عبداللہ بن قتیبہ، جس رافضی نے کتاب لکھی او دا نام ہے ابراہیم بن قتیبہ۔ اے ہو رہے علامہ دی کتاب المعارف موجود ہے جدے نظریات بالکل مختلف نے، اس واسطے آسان معتبر روایت نہیں ہے، ضعیف روایات دا سہارا لے کے پیش کیتا گیا۔ میں پھر جرا کر کے پوچھنا چاہنا تساں دسو آ کے جدو حملہ آور ہوئے بقول تیرے راوی دے اودوں گھر وچ کون سن؟ حضرت طلحہ، حضرت زبیر مولا علی گھر ایک سن۔ عمر نے آ کے بوا کھڑکایا تے بیان کی کر دینے افسانہ نگار، دروازہ کے سیدہ کھولیا۔ ہن تساں دسو تواڈے گھر ایک تواڈا بہنوئی بھی ہوئے، دباد ہوئے،
بھائی ہوئے چاچا ہوئے بابا ہوئے تے گھر دا مالک بھی ہوئے تے دروازہ کھڑکاوے کوئی بندہ تے او دروازہ کھولے تواڈی میری بہن بیٹی جدے بطن دے اندر بچہ بھی 7-8 مہینے دا ہوئے، کیا ایسا ممکن ہے؟ او بیٹی بہن جڑی رست تے ہے او اٹھ کے دروازہ کھولے کہ حضرت عمر بقول سجنہ دے ہولی نہیں سن بول دے للکار کے بولے، یعنی شروعی گل لڑائی تو پئی ہوئے تے دروازہ پھر بھی علی نہ کھولے، شروع پھڈے تو ہو رہی ہوئے تے طلحہ زبیر دی وجہ نال ہوئے او پھر نہ نکلن۔ ہن ذرا روک کے میں ایک گل پوچھنا چاہنا تواڈے کولوں پھر سمجھی تھوڑی جی میں آسانی نال سمجھا پاواں گا۔ یزید کتے دا دربار لگیا ہوا سی، او بغیرت اپنے اقتدار دی کرسی کے نشے کے مست سی، سامنے پاک حسین دی غمشیر سیدہ زہرا دی نور نظر ملکہ کربلا سیدہ زینب آئیاں، یزید کتا تے او دے گماشتے پوچھن لگے، یزید آندا اے خاتون کون ہے؟ جدوں نے انگلی انج کیتی ہے، اس خاتون دے نال ایک کمر جھکی ہوئی 90 سالاں دی بی بی سی، رنگ دی پکی سی جڑی ناؤ دا حضرت بی بی فضہ، بی بی فضہ موجود ہے حبش دے علاقے دی بی بی، اچا قد کمر خمیدہ تھکی ہوئی، اج نظرانی میاں جدو یزید بغیرت کنج کیتا، بی بی نے ضعیف عمری بیماری دی نکاغت تے کمزوری وچ انج جناب کمر تے زور پا کے تے انج ہاتھ کھڑے کر کے انج زور دے سارے نال سر کیتا اچا، یزید دی اکھ چک پا کے اندی او کتے او بدماش کمینے شرابی نظرہ تلے کر ہاتھ پچھا کرو، تینوں پتہ نہیں ہے او بیٹی ہے او جدی ماں دے شرمو گیا تے آسمان دا سورج بھی کردہ ہے، بدماشا تینوں پتہ نہیں ہے اے محمد دی شہزادی ہے، علی دی بیٹی ہے، اے زہرا دی بیٹی ہے، جدی ماں پاک دے بارے چ میرا امام آکھدا ہے جس کا آنچل نہ دیکھا ہو مہر نے، جس کا آنچل نہ دیکھا ہو مہر نے، جس کا آنچل نہ دیکھا ہو مہر نے، اس ردائے نزاہت پہ لاکھوں سلام، غل چہائے قدس پارائے قدس، غل چہائے صغف آل بیت طہارت پہ لاکھوں سلام، مصطفیٰ او بی بی نے انج ہاتھ رکھیا کہ او کتے اکھاں تلے کر، اے سیدہ دی شہزادی ہے، حسین دی پاک ہمشیر ہے، اے جناب غازی عباس دی بہن ہے، انہیں کہا نظر پھر نہ چکی، میں بڑھی ضرور ہاں کمزور ضرور ہاں لیکن میں حبشہ دے غیرت مند لوگاں دی دھیاں، جتنی دیر تک میرے وجود ہے اتنے خون دے قطرے موجود نے اتنی دیر تک میں اس پاک گھرانے دی حفاظت کران گی۔ گرایا والے دے غیرت مند لوگو، جدو بی بی جناب والا اے فضہ پاک نے گل کیتی ہے، ایک گل سن کے یزید دے آس پاس جڑے او دا حفاظت کی دستہ لشکر موجود ہے، 500 حبشی نوجوانہ دا دستہ دا حفاظت چاہی، انہاں کیا او یزید سن لے اسا تیری پارٹی دے ضرور ہیں، تیری جماعت دے نمائندے ضرور ہیں، تیرے تنخواہ دار ضرور ہیں، غریب ضرور ہیں پر بے غیرت نہیں ہے، یہ ساڑی دھی ہے۔ یزید بے غیرت نے آکھیا
جلدی کر جلاد تلوار اٹھا کے اس بڈڑی عورت دا سر اتار کے میرے سامنے رکھ دے. جدو انہیں آکھیا تے حبشیاں نے تلواراں چکیاں. تیری پارٹی دے ضرور ہے لیکن ساڈی بہن بیٹی اساں حبشہ دے لوگ ہیں. اگر تیرے جلاد دی تلوار اٹھی اس تو پہلے تیرے وجود دے ٹوٹے کر کے اتنے ٹکڑے کریں گے تیرے بچے بھی پہچان نہیں سکن گے. میں پوچھنا اے چاہنا غیرت مند لوگو مینوں سوال دا جواب تواڈے کول چاہیے. بڑے دانشور لوگ ہو گل چول کڈن والے ہو کہ حضرت جناب حبشہ دی بیٹی دی گل ہوئے تے حبشہ دے 500 بندے یزید دے خریدار ہون دے باوجود زر خرید ہون دے باوجود غلام تے پارٹی دے او تلواراں چالویں تے ذرا دسو تے صحیح علی دے گھر ہوندیاں طلحہ زبیر دے ہوندیاں عمر للکار دا رہے علی بھی چپ ہوئے ہاشمی فراوت بھی چپ ہوئے. اس علی دے بارے وچ میرا معاشر مخالف دوست آکھدائے پاک علی نے ٹھڈا ماریا خیبر نو. خیبر دا دروازے دا وزن سی 100 من. میرا بھرا آندا 100 من دا دروازہ آئی آندا علی دا ٹھڈا جو وجی ہے اجے تک دروازہ اتے ہی تھلے نہیں آیا. میں کیا بالکل سچے وزن بدھا دے 100 ناک 200 من آکھ 1000 من آکھ کیونکہ مڑ بھی علی علی ہے. لکھ من بھی ہوئے مڑ بھی علی علی ہے. لیکن ذرا مینوں دستے صحیح جڑا علی پاک ٹھڈا مار کے ٹھوکر مار کے خیبر دے دروازے نو انج کھیڑ دائے او زہرا پاک دیواری خاموش کیوں ہے؟ اپنی زوجہ دی توہین تے خاموش کیوں ہے؟ انج نہ کر زیادتی نہ کر. رب تو یا بسم لانا رتب و یا بسم لانا. لوگاں نو دس دے جھوٹ جھوٹ ہے او سانو تے محمد دے صحابہ نے اے دسیا ہے کہ جدو پاک نبی دی زیارت دا موڈ ہوندا ہے صحابی آ جاندے نے آندے نے یا علی حسن نو کڈو حسین نو کڈو نبی دی صورت ویکھنی. سانو صحابہ اے دسیا ہے ترمذی نے بیان کیتا ہے صحابہ دے نے یا علی علی دے بوئے تے قسم خدا دی عمر ویکھیا علی دے بوئے تے ابو بکر ویکھیا علی دے بوئے تے صحابہ نو ویکھیا. جدو بھی کوئی مسئلہ پیش آندے نے تو انہیں عمر دا پتہ نہیں ہے عمر آندے نے مسئلہ میں نہیں دسنا سدو علی نو. ابو بکر نے سدو علی نو او انج گھاٹے یار تے تعلق نے. تے جدو علی نو پوچھے علی فرماندے اللہ دی قسم ہے میں کنا نال سنیا ہے پاک نبی فرما رہے سن لوگو میریاں 40 دھیاں ہوندیاں میں عثمان تے ایڈا راضی ہاں کہ کر کے میں نکاح چ دیندا چلا جاں. او شریف غیرت مند پنڈ دے لوگو بڑے عزتدار لوگ ہوندے ہو مینوں دسو میں اپنی بیٹی دا رشتہ بھانجے نال کراں بھتیجے نال کراں تساں اپنے بھانجے بھتیجے نال اپنی عفت ماں بیٹیاں دا رشتہ کرو موڑ بھی کسے موقع تے ساکھ نہیں یار بہن آ گئی آئی موڑ نہیں سکیا بھرا آ گیا آئی موڑ نہیں سکیا لیکن اوکھا رشتہ بہن نو دے کے تنگاں بھرا نو دے کے تنگاں اساں سگے رشتہ داراں وچ رشتے کر کے آکھیے میں تنگاں. علی آندن نبی 2 بیٹیاں دے کے عثمان تے ایڈا راضی آئی خود فرما رہے آئی او میں راضی ہاں 40 دیاں اومن میں دیندہ چلا جاواں میں ہاتھ بن کے آنا تو ناراض ہے مصطفیٰ تے علی راضی اندساں تینوں ویکھاں یا ہونا. اسلام دی تاریخ نو گڈ مڈ نہ کر اس تاریخ نو کمزور نہ کر. جدو باہر آندے نے حسن حسین واہ بریلی دے امام نے نقشہ کھچیا تے کر کمال دیتی فرماندے نے ایک سینہ تک مشابہ ایک وہاں سے پاؤں تک ایک سینہ تک مشابہ ایک وہاں سے پاؤں تک حسن ستین ان کے جاموں میں ہے نیمانو. نیما کی
کلمہ بڑا تھوڑا جہا اوکھا جہا لفظ ہے. اعلیٰ حضرت فرماندے نے اصل وچ اے اچھا اگے پھر خوبصورت بنفات ارشاد فرماندے نے صاف شکل پاک گئے دونوں کے ملنے سے آیا. صاف شکل پاک گئے دونوں کے ملنے سے آیا. خط توأم میں لکھا ہے یہ دو ورقہ نور. اے شیر جی کیونکہ تھوڑا جا مشکل سی میں تھوڑی جی گل کر کے ایک ہوندا ہے خط ایک ہوندا ہے خط توأم. خط توأم کی ہے جڑا دو ورقیاں تے لکھیا ہوئے لیکن ہووے ایڈا سونا نواں بندہ ویکھے تے ادھا خط ویکھ کے یا کہ واہ واہ تے سیاںا بندہ ویکھے تے او ایک ورقہ ویکھے تے آکھے دعا بھی کڈو خط پورا کر. اینو آندے نے خط توأم یعنی او ایک سونی تحریر جڑی دو ورقیاں تے ہوے تحریر ایک ورقے تے جدو نواں بندہ ویکھے ہکو تے ہی خوش ایڈی سونی ہوے کہ ہکو تے ہی خوش. جڑا سیاںا ہوے او آکھے دوویں ورقے کڈ تحریر پوری نہیں بن رہی. اعلیٰ حضرت فرماندے نے صاف شکل پاک گئے دونوں کے ملنے سے آیا. خط توأم میں لکھا ہے یہ دو ورقہ. اعلیٰ حضرت فرماندے نے مدینے دے جنہ لوگاں مصطفیٰ پاک دی زیارت نہیں سی کیتی او تے حسن نو بھی ویکھ کے آندے سن شبیہ حسین نو بھی ویکھ کے آندے سن شبیہ. لیکن ابو ہریرہ عمر عثمان ابو بکر آ کے حضور دے دروازے تے کھڑے ہو جاندے آندے نے علی پاک نو جناب حسن نو کڈ حسین نو کڈ. جدو دوویں آندے نے سامنے کھڑے ہو کے آندے نے اے دوویں سامنے گھومن تے پاک نبی دی تصویر بن جاندی. پھر کیوں نہ آکھیے تیری نسل پاک میں ہے بچہ. مل کے بولو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. آؤ اختتام وال چلیے. صحابہ دن اساں منظر ویکھے آئے جدو حضور مسجد دے اندر نماز چنے ایک بچہ کھیڑ دیاں آیا ہے. نانے دی پشت انور تے سمار ہو رہے. نانا پاک نے سجدہ لمبا کیتا نماز مکمل ہوئی. گرایا والا دے لوگو میں عرب دیاں لائبریریاں چھانیاں نے عجم دے محققین نال بیٹھ کے ڈسکس کیتی ہے کہ کوئی صحابی سیدہ دے بوئے تے گیا ہوئے جا کے آکھیا ہوئے بی بی پاک ذرا بچیاں نو سمجھا لے. کسے نے نہیں آکھیا. جدو نماز مکمل ہوئی ہے پاک علی گھر گئے نے. حضور دے غلاموں میرے محمد پاک دے صحابہ نماز دے اندر کتنے معزوز ہوئے نے کہ نماز رب دی ہوئے سجدہ رب نو ہوئے نماز رب دی ہوئے مسجد مصطفیٰ دا حرم شریف جناب نبوی ہوئے امام نبیاں دا سلطان ہوئے. حضور فرماندے نے صحابہ سجدہ لمبا ہوگی ہے. عرض کیتی مالکو سانو تے لذت تے چس آئی ہے رب دے حضور تسبیحات دی دے کی اندر. فرمایا صحابہ میرا حسین آیا سی او دی وجہ تو میں سجدہ لمبا کیتا. اتنی گل ہوئی ہے علی پاک گھر گئے. فرمایا زارا پاک نو بچے نو سمجھا لے اینو تیرے ابے دی ضعیفی میرے آقا دے بڑھاپے دا خیال نہیں آیا. اجنانے دی پشت بیٹھا ہے یہ دی وجہ تو پاک نبی سجدہ لمبا کیتے. تھوڑی دیر گزری ہے پاک حسین گھر آئے نے. سیدہ زہرا پاک دے تیور بدلے ویکھے چہرے تے جلال ویکھیا. حسین
حسین پاک قدماں نال لپٹ کے آندن اما جنہاں دیاں ماواں رس جاندیاں نے بچے ترقیاں دے زینے نہیں چڑھ سکدے کامیابی دیاں منزلاں رک جاندیاں نے اما ناراضگی دی راز کی ہے فرمایا تیرے بابے دسے آئے تینوں میرے ابے دی ضعیفی دا خیال نہیں آیا نانے دے بڑھاپے دا احساس نہیں ہو رہا تیری وجہ تو میرے ابے سجدہ لمبا کیتا ہے اتنی گل کیتی ہے پاک حسین رو کے آندن اما گل سچ ہے مگر میری مجبوری سی فرمایا پترا کدی مجبوری ہے اما جدو تاجر تجارت کردا ہے جدو بزنس مین بزنس کردا ہے او دی خواہش ہوندی ہے پوائنٹ چنگا ہوے او دی خواہش ہوندی ہے مارکیٹ چنگی ہوے تجارت جتنی اعلی ہوندی ہے پوائنٹ بھی اتنا چنگا ڈھونڈدا ہے اما میں تجارت کرنی سی پروردگار نال میں سوچیا کتھے بیٹھ کے سودا کراں مینوں نانے دی پشت اطہر تو ود کے کوئی تھاں نظر نہیں آئی اما تیرا بابا تسبیحاں پڑھدا گئی ہے تیرا پتر تیرے گلشن دے پھول پیش کردا گئی ہے جدوں نانے دیاں تسبیحاں مکیاں نے تیرے پتر دے گلشن دے پھول مک گئے سن پیاری اما میں وعدہ کرنا نانے تھوڑی دیر بعد سر چکیا ہے اما جدو تیرا پتر سجدے سر رکھے گا پھر قیامت تک سر اٹھائے گا نہیں مورخ نو آکھنا پوے گا سجدے تو سب نے کیے مگر اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز گئے پیاری اما میں تجارت کر آیا جان دے سودے گن گن دے آیا اما میرے تے ناراض نہ ہو اما میں بغیر میں میرے نانے وضو کر کے نماز پڑھی ہے نانے نے وضو کیتا ہے نانے دے مقتدی ہیں چبو بکر عمر بھی آئی مسجد نبوی آئی اما جدو تیرا پتر سجدے چ سر رکھے گا خون نل تیمم ہوئے گا مقتدیاں وچ عباس حسین مگر بازو نہ حسین اکبر روسی مگر جوانی لڑ چکی ہو سی اصغر روسی مگر آخری ہچکی لے چکیا ہو سی اونو محمد جیاں کلیاں مسلیاں جا چکیاں ہو سن اما تیرے پتر دا وجود تیرا نال پر روسی تیرے پتر دی کمیز تیرا نال پر روسی اما وجود چھلنی ہو سی خون دے قطرے گرے ہون گے لیکن تیرا پتر تیرے دودھ دی لاج رکھ کے نانے دے دین دا جھنڈا اونچا کرائے گا اما تجارت کر آیا پاک پروردگار نال آلہ حضرت فاضل بریلی دے بھائی آل سنت دے مان تران تے امام حسن رضا بریلی ارشاد فرما دینے اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے کون سی بستی بسائی و تاجران اہل بیت سر کٹانا گھر لٹانا کوئی تجھ سے سیکھ لے جانے عالم ہو فدا اے خاندان اللہ کریم انہاں دے برکات انہاں دے انوار انہاں دے فیوزات سانو نسل در نسل نصیب فرمائے آل بیت دا تقدس احترام الفت عقیدت مودت اصحاب رسول دا احترام الفت محبت نسل در نسل نصیب فرمائے اللہ توڑے گھران دی بچیاں دی نسلان دی رزق دی عزت دی خیر فرمائے پاکستان نو اللہ سیلاب دے طوفان تو مہنگائی دے طوفان تو بے حیائی دے طوفان تو بے حیائی اور بے غیرتی دے طوفان تو اللہ محفوظ فرمائے آمین واخر